لے بھائی، اج اعجاز کوں ملن دا موقع ہے۔ بھرجائی بھرا کوں گھن تے بازار ہی گئی۔ ہیلو اعجاز، گھر نا کوئی کائنی، میرا بھرا تے میری بھرجائی گئے ودن بازار، تے میں گھر بریانی پکائی ہے، توں آ ونج۔ چل ٹھیک ہے رجو، میں آندا پیاں۔ ہائے، اج رجو دے گھر ویساں، بریانی کھاساں، نالے میں تاں جہاز بن گیا، جہاز۔ آ جیہڑا کلموما ہے نا، ایہہ نہیں سی مندا بھئی میں رجو دے گھر جانا۔ اج اینوں میں رجو دے گھروں ہی بھٹی نوں پھڑواواں رنگے ہتھاں نال۔ کالی کوئل، ادھر کدھر لگی جا رہی؟ آ بھٹی، گل سن میری، او جیہڑا تیرا بھرا ہے ڈڈو دے منہ والا، ہاں۔ او رجو دے مگر مگر بھجا جاندا ای۔ او تینوں کس طرح پتا او رجو دے مگر جا رہیا؟ او اپنا کھوتا ہے نا کھوتا، ہاں۔ اوندے میں اولھے لک کے گلاں سندی رہی آں تیرے بھرا دیاں۔ رجو نے کیتا تیرے بھرا نوں فون، تے اوہنے ایہہ گل کیتی کہ آ جا، بریانی پکی پئی، دوویں کٹھی بہہ تے کھا لینے، میرا ماں پیو گھر کوئی نہیں، بھیناں بھرا ہیگے۔ لکھ دی تیرے تے لعنت۔ میرے مرے ہوئے پیو نوں نہ چھڈیں، ٹھیک آ؟ ساری پنڈ دی مٹی کٹھی کر کے نا تے میرے پیو دی پگ وچ پا دے۔ وے میں کیوں مٹی پانی اے تیرے پیو دی پگ چ؟ او جیہڑا تیرا بھرا لگیا جاندا، جیہڑا ایں ٹھمک ٹھمک خسریاں طرح لا کر تے ٹردا جاندا اے، او نہیں پاندا پھردا تیرے پیو دی پگ چ مٹی؟ توں جا اوتھوں گوہا تے لد جا کے کٹھی کر تے میں آپ ہی جا کے اوہنوں پھڑ لینا، ٹھیک آ؟ جا لگیا چل۔ ہاں، چل جا۔ ایتھے کرن ڈیا؟ لالا توں؟ او لالا، ہاں؟ او میں تاں لنگھیا واں تے اندروں نا بچہ رو رہیا سی تے بچے دی ماں کہہ رہی سی کہ کوئی ہے جیہڑا میرے منڈے نوں چیز لیا کے دے، تے میں اوہی ویکھن ڈیا سی۔ ایتھے کیہڑا تیری ماں دا بچہ آ گیا؟ ایہناں دا تے بچہ ہی کوئی نہیں ہیگا۔ سمجھ گیا میری گل؟ او جیہڑے پنڈ والے گل کہندے نا، او وی صحیح کہندے آ۔ تے بسنتی نے اج مینوں صحیح دسیا بئی ایہہ جیہڑا اعجاز اے نا، ایہہ رجو دے مگر پاگل ہویا پھردا، تے توں رجو دے مگر آیا ایتھے۔ او لالا، او توں مینوں ایہو جیہا سمجھیا؟ ہاں۔ میں نہیں رجو دے پچھے آیا۔ مینوں لگدا اس پنڈ چ جیہڑی میری عزت بنی ہوئی نا، او توں ساری خراب کریں گا تے میرے سر چ کھیہ پوائیں گا۔ سمجھ گیا میری گل؟ انسان بن۔ لالا۔ ہاں؟ اے پھڑ۔ ایہہ کی اے؟ ایہہ توں رکھ لا۔ لالا، ایہہ کی؟ او چولا، توں مینوں ایداں دا بندہ سمجھیا؟ ہاں۔ ہاں؟ پھڑ پیسے اپنے۔ تے لالا، کی ہویا ہن؟ ایہہ تھوڑے آ۔ ہیں؟ آہو۔ جے دینے آ تے بہتے دے مینوں، جے توں رجو نوں ملنا تے۔ لالا، میرے کول آہی نیں، توں آہ رکھ، کہہ میں رجو نوں مل کے فیر تینوں دینا واں۔ ایہہ توں مینوں ہور دینا ای پیسے۔ ہاں، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیاں گا ہور تینوں۔ تے توں جا۔ ہاں۔ تے کوئی اندر نہ آ جاوے تے میں ادھر نوں نکلن لگا، ٹھیک اے؟ توں جا۔ ہاں، چل۔ ہائے، میں آ گیا۔ لیا یار، چھیتی چھیتی بریانی لیا، مینوں بھکھ بڑی لگی۔ ویکھ، بیٹھا وی نہیں جاندا، کوئی ہے تے نہیں گھر؟ نالے ماں دی کیہڑی اردو پکائی ودا، چھیتی چھیتی، ایہہ کی مطلب ہوسی؟ صحیح طریقے میرے نال بولا کر نا۔ تے سمجھیا کر۔ چل ہن چا آ بریانی، کتھے ہے؟ او نا میں دیگڑی پکاون رکھی اے، ذری صبر وی کر گھن۔ چلو ٹھیک ہے۔ ہیں؟ اوئے اعجاز، ایہہ دادے دا ہتھ کیوں پھدی بیٹھا اے؟ اعجاز، چموڑیا جیہا، اک سٹاں گا تینوں۔ میں نا، وے نا، گندے کوں کہنا بھئی نا، اعجاز نا تیری بہن دا ہتھ پھدی بیٹھا اے۔ چل، نکل جا اتھوں۔ چل دفعہ۔ ایہہ جیہڑا بال گئے نا، ایہہ بال میرے کوں بہت تیز لگدا پئے۔ او نہ ہووے تے ونج تے تیرے بھرا گھنٹی کوں ڈس دیوے تے اگل آ تے میرے کول لترو لتری تھی ونجے۔ تے میرے کوں ونجن دے، میں بریانی نہیں کھاندا۔ اعجاز، کہنا ہن تاں بریانی پکی پئی اے، ہن تاں توں کھا تے ونجیں۔ او گھنٹہ تھی گیا بریانی چا تے، تے کہندی ونج ول چا آ میں کھاواں۔ اچھا صبر تے کر، ذری پیار والی گل تے کر گھن۔ ایہہ ایڈے ویکھ، جیہڑی بریانی توں میں کھویسیں نا گھنٹہ لا تے، او تیرا بھرا آ کے نا گھنٹی، او میرے کوں کھوا سی۔ توں راہون دے، میں وینا۔ اعجاز، نہ ونج، کھا تے ونج۔ ہک تے تیرے ایہہ مٹھے مٹھے بول میرے کوں کھا گئے۔ چل چا آ جلدی آ۔ اعجاز، نہ ونج۔ آ گھنٹی کٹتون، ایہدا کی منہ چکی کھلا ایں؟ ایہہ تے میں بوٹا لایا، 6 سال ہو گئے امب دا بوٹا لایا، نہ تاں ودھدا پیا، نہ گھٹدا پیا، نہ کوئی پھل لگدا پیا اوہنوں۔ کتے تیری نسل دا تے نہیں بوٹا؟ ہن لکھ دی لعنت ای، لعنتی آ کے۔ تے میں صحیح کہیا۔ دس توں حکم کر، کیویں آئی؟ بھٹی نہیں، بھٹی میرا بندہ، جیہڑا 24 گھنٹے گندا، اوہ میری گل نہیں مندا۔ تیری گل نہیں مندا تے سویرے سویرے انج ای نہا کے پھرنی ایں؟ ادوں کہنی بھٹی میری گل نہیں مندا۔ او گنتی۔ ہاں۔ او جانا، تیری بہن دا نا گھر نا ہتھ پدھی بیٹھا اے۔ ہیں؟ ہاں۔ ہوندی ایسی تے تیسی۔ بھٹی دا بھرا تے تیری بھین۔ چل آؤ، اج میں تہانوں اتوں پھڑانی، تسی میرے آکھے نہیں لگدے سی، نال بھٹی نوں وی لے آنے۔ اچھا، ٹمبا زیادہ ای، ویکھ فیر اج اوہدے نال میں کی کرنا۔ چل کھاں ذرا۔ استاد، کدھر ستے پئے جے؟ اے دھپ نکلی سی، میں کہیا ذرا گھڑی ریسٹ ای کر لئیے یار۔ تہاڈی بڈھی نوں پتہ اے بئی تسی چودھرانی تے لائناں ماردے جے؟ نہیں۔ تے جیہڑے دن چودھرانی نوں پتہ چل گیا نا، اوہنے تہانوں پٹھا ٹنگ کے مارنا ای۔ ہاں؟ توں نہ دسیں، اوہنوں نہیں پتہ لگدا، سمجھ گیا؟ تے آہ کدھر آ رہی اے؟ گھنٹی وی آ رہی اے۔ اوئے بسنتی، چپ کر، ہن نہ گل کریں چودھرانی دی۔ آ گئی۔ او کالی کوئل، کدھر پر ماردی ہونی پچھے پچھے؟ خیر ای؟ اوئے بھٹی، گل سن میری۔ میں سارا پنڈ تینوں لبھیا، توں ایتھے کی پیا کرنا؟ اسیں بھائی چلے جمعہ پڑھن۔ او تیرے کیہڑے پیو دا جمعہ جیہڑا اج؟ اج تے اتوار ہیگا۔ او گھنٹی، غصہ نہ کر یار۔ آہ نکر تے فلٹر نہیں لگا ٹھنڈے پانی والا؟ تے اسیں پانی پین چلے آں تے گرمی بڑی آ۔ تے توں مینوں کل ای لبھدی پھردی سی۔ میں تینوں اس گلوں لبھدی پھردی ساں، میں تے گھنٹی کھلے ساں۔ ہاں۔ تے چوہی دا بچہ نہیں گٹھ مٹھ نہیں دا۔ ایس نہیں؟ ایس نہیں۔ ہاں۔ ایس نہیں بھج کے آیا ساڈے کول۔ ہاں۔ اوہنے آ کے ایہہ گل کیتی، تیرا بھرا تے جیہڑی رجو اے، ہاں۔ اوہ دوویں اندر جپھیاں پا کے بیٹھے سن۔ تے توں میرے آکھے نہیں نا لگدا سی۔ ہن چل آ، میں تینوں اتوں وکھاواں، اج رنگ رلدیاں مناندیاں نوں۔ ہاں؟ او چپ کر کاڑ کلیچھی، تیرے سامنے میں نظر آن ڈیا۔ تے اگر اسیں چنگے نہیں تے تیرا بندہ کیہڑا چنگا وا؟ کیوں، میرا بندہ کی کردا اے؟ ہاں، دس۔ آ دس رولے نے مینوں دسیا۔ استاد جی جھوٹ بولدا اے۔ میں تینوں آکھیا کہ میرا ہر جمعرات نوں استاد جاندا اے داتا صاحب، تے میں کہندی ہور گل دساں؟ دس۔ مینوں خط دیندا اے، کہندا پنڈ چ جیہڑی کڑی ملے نا، اوہنوں دے دئیں میرا ناں لے کے۔ او گھنٹی، میں تیرے سر تے اک وال نہیں چھڈنا۔ بھلا کوئی ہے یا نہیں ہے، سمجھ گیا میری گل؟ آہ جداں دے توں میرے تے الزام لاؤنا۔ ہائے، نالے بابا کڑتون، جیہڑیاں توں مینوں گلاں کیتی کھلا، ہن ایندا وی میں تینوں سبق، ہائے، توں پہلاں مینوں ایہہ تے دس، آ گنجی ٹنڈ آ، آ خسریاں دا گرو آ، میں مڑ جھوٹ مارنی، میں تیری بھین دیاں غلط گلاں کیتی کھلی آں، ہیں؟ اگے لکھ باندراں دے پیر آ، اگے لگ بھٹی، میں تینوں اج اتوں وکھانا رنگ رلیاں مناندے۔ آہ جیہڑی توں بلاں تے سلوار پائی پھردا نا مچھاں دی، ایہہ تیری سلوار وی لاہنا میں آن کے۔ چل ہاں ذرا۔ بریانی۔ تیرا بھرا نہ آ جائے، کھوا دے مینوں بریانی۔ آ ویکھو کھاں بھلا، ہن تہاڈی اکھاں چ تن اے، کی بنیا ہویا جے؟ پھڑو کھاں ایہناں نوں ہن دوویں رل کے۔ نہ، نہ۔ بدتمیز۔ ہاں رجا۔ ہیں؟ اوئے۔ او گھنٹی۔ توں ایتھے کی کرنا اے؟ او گھنٹی بھا، میں لسی لین آیا واں۔ ایہہ تیری ماں کیہڑی لسی کڈھی بیٹھی اے؟ ہاں، ایتھے ایہنے لسی والی ہٹی پائی اے، اک دودھ دہی والی دکان کھولی ہوئی اے۔ رجو، صحیح صحیح دس کون ہیگا؟ تہانوں کسے نے نہیں دسنا ایہنے۔ مینوں دس۔ اک بہہ لالا، تیری میری گال باہروں ٹھیک اے جائی۔ کی گل ہو گئی سی؟ مینوں وی تاں ذرا دسو نا۔ اوئے چولا، ایہنے میری ماں مری دی مینوں قسم پائی آ وی لالا توں چپ رہیں، توں نہ ساڈے مسئلے بول۔ کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ جیہڑی گل تھئی اے، اوہ دس بھٹی۔ او کی گل ہوئی اے؟ اج میں اک گل کراں بھٹی۔ ہاں۔ ایہہ تیرے پردے پاؤندا تے توں پاؤنا ایہندے پردے۔ اج مینوں ساریاں گلاں دا تہاڈیاں دا پتہ لگ گیا۔ ویسے کالو گل رسیاں والے آ۔ بول۔ دس، توں میرا گھر اجاڑنا ای؟ لالا، میں تاں دسیساں، جے توں میکوں اتلے چھڑیسیں تاں۔ اتلیاں نوں چھڈ تے تھلیاں نوں چھڈ۔ توں اصل گل دس کہ ایتھے کی لینا اے؟ او میں بس ایویں آ گیا سی۔ او گھنٹی، مینوں لگدا ایہہ مسئلہ نہ تیرے کول مکنا تے نہ میرے کول مکنا۔ ایہہ مسئلہ لے کے چلدے چودھرانی دے کول۔ ٹھیک اے، مینوں کوئی اعتراض نہیں۔ چلو۔ او رولیا، اوہ گل جیہڑی توں مینوں کہی سی نا، ہاں جی۔ چودھرانی والی، اوہ گل ہن میرے ذہن چ آ گئی آ۔ آپاں تے پھس گئے، مسئلہ میں اپنے مونہوں ای کہہ بیٹھا چودھرانی کول چلیے۔ تے ہن فیر ایہدا کی حل اے؟ چلو آؤ فیر چودھرانی کول چلدے آں، ہن ایہدا ایہی حل آ۔ چلو۔ آ جاؤ۔ چلو۔ آؤ۔ آؤ۔ لالا، میں تے نہ آواں نا؟ نہ، نہ، اگے لگ توں وی۔ مونہہ چ کڈھ پردہ۔ اٹھ۔ ہاں۔ جداں نویں اگے لگ آئی ایتھوں۔ گیا ایں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے چدھرانی جی؟ ٹھیک، توں سنا۔ اٹھ توں ایتھوں۔ اٹھ تاں۔ تینوں پئی میں آہنی آں، اٹھ تاں ایتھوں۔ چدھرانی جی، بھٹی نے تینوں کی آکھیا؟ وچارے نوں کیوں اٹھاندی پئی؟ تینوں میں بعد چ دسنی اے ایہنے مینوں کی آکھیا۔ اٹھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چدھرانی جی، اسی تہاڈے کول آئے حاضر ہوئے آں کہ ساڈی اک پنچایت اے۔ دسو۔ پنچایت اے آ بھٹی تے اک آ دا بھرا تے تیسرا رولا۔ ایہناں سانوں پنڈ چ بدنام کر کے رکھ دتا، سانوں ٹرن جوگا نئیں چھڈیا پنڈ چ۔ ہاں، اسی تیریاں لتاں لاہتیاں، تینوں ٹرن جوگا نئیں چھڈیا۔ تینوں کی پتا ایس پنڈ چ میری کنی عزت اے؟ دس چدھرانی، میری کنی عزت اے ایس پنڈ دے وچ؟ توں تاں میرے نال تمیز نال رہ، میرے نال گل نہ کر۔ میں جاننی آں تیری کنی کو عزت ہیگی پنڈ دے وچ۔ دس رولیا، کی مینوں دسیا، ایہنوں وی دس۔ استاد جی، میں تاں ایہناں نوں وی ایہی دسیا بئی میرا استاد ہر 8 دن بعد جمعہ پڑھن جاندا داتا صاحب۔ ہاں لے۔ اڑاویں نا۔ ہاں؟ سدھی سدھی گل دس، آودے ذہن دے وچ گل رکھ لے۔ ایہناں نوں میں چھڈ دینا تے تینوں میں ٹنگ دینا ای۔ کیہڑی گل ایہنوں دسی او؟ دس مینوں۔ استاد جی، میں ایہناں دے گھر گیا سی روٹی کھان۔ اچھا۔ تے روٹی کھاندے کھاندے میرے منہ چ گل تلک گئی سی۔ اوہ کیہڑی؟ بئی میرا استاد دت لین ماردا۔ لکھ دی تیرے تے لعنت، لعنت۔ چدھرانی، ایہی گل ایہنے مینوں اوتھے دسی سی تے بعد چ مکر گیا۔ دس، توں کیوں ایویں آکھیا اے؟ میں تاں استاد دا فائدہ کیتا اے بئی کالرو جی نوں چھڈ دیوے تے چدھرانی نوں ہتھاں چ کر لوے۔ استاد، بئی آپاں ایہناں دا مال مول کھا لویے۔ ہاں، مال مول کھا تے ہن ایتھے مینوں کلے نوں پھسا۔ چدھرانی، اپنی دوناں دی گل تے ہیگی بعد دے وچ۔ ہاں؟ تے پہلے ساڈی گل سن لا۔ تیرے استاد مینوں جیہڑا ہتھاں چوں کرنا سی نا، اوہ تاں کر لیا سوں۔ ایہنوں تے تینوں تے ایہنوں بھٹی نوں میں بعد چ پچھاں گی۔ جو توں ایہنوں پیار کرنی اے، تڑی دا سیر ہلاندی پئی اے، چٹاکی دی زبان نئیں ہلا سکنی اے توں۔ دس، توں ایہنوں پیار کرنی اے؟ ہاں، میں کرنی آں پیار۔ توں دس، توں ایہنوں پیار کرنا اے؟ ہاں جی، میں کرنا پیار۔ جاؤ فیر، ایتھے کھے کھان نوں کھلوتے جے، جاؤ کتے باہر جا کے نکاح نکوح بھیڑو۔ ہیں؟ ہاں۔ گل دا تاں میرے کو پتہ ای کائنی۔ او لالا، میں تے ایویں پیسے ضائع کیتی رکھے۔ پیسے کیہڑے ضائع کیتے؟ جیہڑے بقایا رہندے، اوہ تے مینوں دے۔ نئیں، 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 کوئی بقایا نئیں۔ آ رجو، آپاں چلیے تے باہر کتے نکاح کریے۔ چھڈ لالا۔ جاؤ۔ جاؤ۔ دیکھ لے، کال کڑچھیے، توں میرے تے شک کری جا۔ بھٹی، ہن گل سن، اک تینوں گل کراں۔ ہاں۔ تہانوں ساریاں نوں ویکھ کے مینوں اک شعر چھوٹا جیہا یاد آ گیا۔ اوہ کیہڑا؟ اوہنے کہیا، بے ادبا امرود نہ حاصل۔ ہاں۔ بے ادبا امرود نہ حاصل، بھاویں جھولیاں بھر بھر کھائیے۔ کھارے کھوہ کدی مٹھے نہ ہوندے، بھاویں 100 من گڑ چ پائیے۔ ہاں؟ ہاں۔